اچھا جی، گل ایہہ آ کہ جنہاں بندیاں دے روز چالان ہوندے سی نا، اوہ ذرا لاگے لاگے آ کے میری گل سن لو۔ بہت وڈی خوشخبری میں تہاڈے واسطے لے کے آیا۔ جنہاں دا 2000 دا چالان سی نا، اوہ وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے گھٹا کے 1000 روپے دا کر دتا۔ باقی ہور وی تفصیل آ، میں تہاڈے نال سانجھی کردا واں۔ سب توں پہلے موٹر سائیکل والیاں دا زیادہ رولا وا، کیونکہ سویرے کم کرن جاندے سی، 1000 روپے ایہناں دی دیہاڑی ہوندی سی، 2000 روپے دا چالان ٹھکوا کے تے گھر آ جاندے سی۔ فیر آ کے بڈھی نوں کٹدے سی، نیانے کٹدے سی کہ پتا نئیں کی ہو گیا، کی نئیں۔ جنہاں دا 2000 موٹر سائیکل دا چالان سی نا، اوہ وزیر اعلیٰ پنجاب نے گھٹا کے 1000 دا کر دتا وا۔ نال جناب عالی رکشے والیاں دا بڑا رولا ہوندا سی۔ اسیں اکثر دیکھدے سی رکشے والے رکشے نوں اگ ای لا دیندے سی کہ 2000 دا چالان ہو گیا۔ اوہناں دا پہلے 2000 دا سی، اوہدا وی 1000 دا کر دتا وا۔ جیہڑی شے دا 5000 روپے چالان سیگا، اوہ 3000 کر دتا۔ اک ہور بڑی انٹرسٹنگ گیم ایہدے وچ آئی آ۔ میڈم مریم نواز نے کہیا وا، آہ جیہڑے وڈیاں گڈیاں لئی پھردے آ، پراڈو ہو گئی، سوک ہو گئی، ایہناں نوں کوئی رعایت نئیں ہیگی، کیونکہ ایہناں کول تاں گڈیاں جیہڑیاں وڈیاں کھاندے پیندے گھراں دے آ، مہنگا تیل وی پوا لیندے آ، لہٰذا ایہناں نوں چالان دے وچ کوئی رعایت نئیں۔ دوسری سب توں اہم گل ایہہ ہیگی آ، جیہڑے موٹروے تے، جی ٹی روڈ تے یا ہائی وے دے اپر تیز رفتاری دے نال گڈی چلاندے آ، اوہناں نوں وی کسے قسم دی کوئی رعایت نئیں۔ چالاناں دے بارے چ بڑی وڈی خوشخبری جیہڑی آ، اوہ اج میں تہانوں سنا دتی آ۔ وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نے جیہڑی سمری سیگی، ڈی I G traffic نوں لکھ کے بھجوا دتی آ۔ تھوڑے دناں دے وچ ایہتے کم ہو کے پورے پنجاب دے وچ جیہڑے چالان آ، ایہہ سستے ہو جان گے۔ ایہدا مطلب ایہہ نئیں ہیگا کہ ہن جناب عالی ہیلمٹ گھر رکھ دیو، 1000 روپے دی خیر آ۔ ایہدا مطلب ایہہ نئیں ہیگا اشارے تہاڈے ٹٹے آ تے ٹٹے رہن، 1000 روپے دی خیر آ۔ قانون دے اپر اوداں ای عمل درآمد آپاں کرنا وا جداں پہلے کردے سی۔ چالان سستے اس واسطے کیتے آ کہ تیل مہنگا ہو گیا، بجلی مہنگی ہون لگی آ، رات نوں دکاناں 8 وجے بند ہو جاندیاں، یعنی کہ تھبنٹو گھٹ آ رہے آ، اس توں تہانوں تھبنٹو گھٹ پانے آ۔ بہت شکریہ۔